السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آخری تین سورتان پڑھیے صبح و شام اور بندہ محفوظ ہو جاندہ ہے۔ 10 مرتبہ پڑھیے درود و سلام اور بندہ نبی دی شفاعت پاندہ ہے۔ آیت الکرسی جب پڑھیے بعد نماز اور بندہ سدھا جنت نو جاندہ ہے، اور بندہ سدھا جنت نو جاندہ ہے۔ حضرات فرمایا کیوں اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرا اپنے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت دا تذکرہ کرا۔ غور کرے آجے توجہ کر دے جائے آجے ذرا۔ او ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جیڑا پتھرانو کلمہ پڑھا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے۔ ایک مرتبہ پیار نل کہہ دے سبحان اللہ۔ جی میں محبت قاری صاحب دا شاندار بیان شروع ہوئے گا، ذرا ایک ٹھگے آ جاؤ یار، جڑے باہر بیٹھے نے ہوئے نیڑے آ جاؤ کہ جگہ ختم ہوئی ہے۔ ہاں جی جگہ جڑی ہے پور کر دے ہو تے قاری صاحب دا آڈر ہے کہ 2 شرائطہ سنا دے ہو۔ اللہ اکبر۔ اور میرے پیارے بھائی اور دوستو، کس نبی دی شان میں بیان کرے ہوا، کس نبی دی عظمت میں بیان کرے ہوا۔ اللہ پاک دا قرآن بولیا، اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ اکبر۔ او میرے پیارے بھائی اور دوستو، جدو بندہ سبحان اللہ دا کرندہ ہے، نہ ہی خرچہ تھیندہ ہے، نہ ہی پرچہ تھیندہ ہے، دوہا جہانہ دے اندر مفتہ چرچہ تھیندہ ہے۔ جدو بندہ ایک وریا دنا سبحان اللہ، ایڈا وڈا درخت اللہ لگا دیندہ ہے۔ میاں جنت دے وچ 100 سال عربی نسل دا گھوڑا نس دروے، بھاج دروے، دوڑ دروے، او دا سایہ مکھدا نہیں، جڑا ایک وریا دا سبحان اللہ، جڑے جاگ دے بیٹھے ہو قاری صاحب دا بیان سننا چاہم دے ہو، ذرا سجا بازو کھڑا کر کے کہہ دے سبحان اللہ۔ اللہ پاک دا قرآن بولیا، نبی پاک کی شان کے بارے میں اللہ پاک نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ الیکم جمیعا۔ او ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جڑا پتھرانو کلمہ پڑھا جاوے اور نالے انگلا تو چشم چلا جاوے، نالے انگلا تو چشم چلا جاوے۔ اگلا جملہ بڑا کمال دا، توجہ کریا جے، غور کریا جے ذرا۔ اس نال اشارے دے، اس نال اشارے دے، چن توڑ بکھایا ہے، اس نال اشارے دے، وہ چن توڑ بکھایا ہے، مدتام دیا دشمنانو بھائی بھائی بنایا ہے، وہ مدتام دیا دشمنانو بھائی بھائی بنایا ہے۔ ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی، جڑا پتھرانو کلمہ پڑھا جاوے اور نالے انگلا تو چشم چلا جائے۔ اور اگلا جملہ بڑا کمال دا، میرا ایمان ہے ہر بندہ بولے گا۔ ادھر ویکھیا جے ذرا، او مکے تے مدینے دا، او مکے تے مدینے دا بازار وکھا سانو، مکے تے مدینے دا بازار وکھا سانو، خواب چ آقا دا
دیدار کرا سانو او خواب وچ آقا دا دیدار کرا سانو او ساڈا مدنی پیر لسانی بھائی آمین دا دل جانی جیڑا پتھراں نو کلمے پڑھا جاوے او نالے انگلا تو چشمے چلا جاوے نالے انگلا تو چشمے چلا جائے حضرات دی وقار پھر اپنے ایک پیارے بھائی دا حکم پورا کر دیا ہویا اے جملے میں سنانا جانا وا غور کریا جے ذرا حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا انشاءاللہ قاری صاحب دا شاندار جاندار بیان ہوئے گا وہ آج پتہ لگ جانا چاہیے دا نبی پاک دے صحابہ نال پیار کرن والے نبی پاک دے گھر والے نال اہل بیت نال پیار کرن والے دا مجمع ہے انشاءاللہ جملہ دوبارہ پڑھنا سبحان اللہ دی گونج پہ جائے توجہ کریا جے ذرا حسین حافظ حسین قاری حسین میرا حسین تیرا زبان میری تھے نام جاری حسین حافظ حسین قاری او دائی جمن دی خبر لے آئی او دائی جمن دی خبر لے آئی گھٹی لباتے نبی نے پائی ہاں گھٹی لباتے نبی نے پائی منایا خوشیاں حبیب باری حسین حافظ حسین قاری حسین لختے جگر نبی دا حسین لختے جگر نبی دا حسین بیٹا علی ولی دا حسین بیٹا علی ولی دا ایدر ویکھیا جے تے نان بنیا جدی سواری آخری جملے تے میرا سلام ہے لیکن اتنے کرنٹ والا جملہ ہوئے گا تسی سبحان اللہ پہ کہہ دے ہوگے آخری جملہ غور کریا جے ذرا وہ جند یار دا پہلا نمبر ہے جیڑا آج بھی روز دے اندر ہے جند یار دا پہلا نمبر ہے جیڑا آج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر یار گل میں مکا دیا لیکن کتنا پیارا سما بن جائے میں کما جگ من گیا سارا تے تسی راتی 12 بجے کہو ابو بکر نبی پاک دے صحابی دا نام لاؤ سما کتنا پیارا بن جائے گا محبت جاگ جائے گی پیار ود جائے گا توجہ کریا جے ذرا وہ جند یار دا پہلا نمبر ہے جیڑا اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا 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 ابو بکر جگ من گیا سارا ابو بکر او جس دم میرے نبی دا دشمن اے زمانہ جس دم میرے نبی دا دشمن اے زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یارن یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا اللہ چن کے یارن یار دیتا نال توڑ دا پیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ماشاءاللہ احسن شہر اسلام جناب